ساک ماڑیاں دے کھوہ لین ڈاڈھے۔ ان پجدے او نہ بولدے نئیں۔ نئیں وس چلدا لاچار ہو کے، موئے سپ وانگوں وس کولدے نئیں۔ کدے آکھدے ماریے تاں آپ مریے، پئے اندروں باہروں ڈولدے نئیں۔ گن ماڑیاں دے رہ جان وچے، ماڑے ماڑیاں تائیں دکھ پھولدے نئیں۔ شاندار نوں کرے نہ کوئی جھوٹا، کنگلا ماڑا جھوٹا کر ٹوردے نئیں۔ وارث شاہ لٹیندے کھڑے ماڑے، مارے خوف دے مونہوں نہ بولدے نئیں۔ ایہہ دنیا دا نظام آ، جیہڑے تکڑے ہوندے آ، اوہ ماڑیاں دا حق کھا جاندے آ، لیکن ماڑے وچارے ان پج ہون دی وجہ توں کچھ کر نئیں سکدے۔ وس چلدا ہووے تاں ضرور کرن۔ بڑا سوچدے آ، پھبدے آ، لیکن پج نئیں بندا۔ تے فیر ایتھے جیہڑے چودھری بندے آ، تکڑے بندے آ نا، اوہناں نوں جھوٹا نئیں کوئی وی کہندا، چاہے اوہ جھوٹے ہون وی۔ ماڑیاں نوں ہمیشہ جھوٹا کہندا، چاہے اوہ پنچایت ہووے، جتھے وی معاملہ ہووے، تکڑے نوں کوئی نئیں کچھ وی کہندا، اوہنوں سچا ہی سمجھدے آ۔ لیکن ماڑا سچا ہون دے باوجود وی جھوٹا ہو جاندا۔ ماڑیاں دے گن اوہناں دے وچ ہی ہوندے آ تے ماڑے ہمیشہ اپنے دکھ اپنے نال دیاں نال ہی پھولدے آ۔ تکڑیاں نوں نہ کہہ سکدے آ، نہ سن سکدے آ۔ پج نئیں نا ہوندا، جدوں پج ہوندا فیر گلاں ہوندیاں، لیکن اس طرح ہونا نئیں چاہیدا۔ اللہ دی ذات توں ڈرنا چاہیدا۔ اللہ تعالیٰ نے اگر پجا دتے ہووے تاں ہتھ شفقت دا رکھنا چاہیدا، زیادتی نئیں کرنی چاہیدی کسے نوں۔